ایک ڈاکٹر اگلے دن باپ دی قبر تے جا کے روندا رہا ہے، ابا دنیا دیا ساریاں ڈگریاں لے کے دیتی، دین دی ایک بھی نہیں دیتی کہ ابا تیرے مرن تو بعد تیری قبر تے کھلو کے دعا کرتا اپنی اولاد نو دین دے نیڑے کر کے جاؤ۔ ساڈا بھی یہ علمی ہے، جڑا پتر سکولے نہ چلے سکولوں فیل ہوندا ہے، اہی لیا کے قاری صاحب نو دے بچہ نکما ہے جڑا حفظ نو دیندے ہو، تے ایمان نہ دسو قرآن دا قاری بن جاندا ہے کہ نہیں؟ جدو باپ نے مدرسے داخل کرایا نہ پیو نو ایسی چلو کوئی الف بے پڑھ جائے گا تے اپنی روٹی چلا لے گا مولوی بن کے، تے ہن باپ نو کی پتہ ہے اے میرے عبد المنان نے حافظ قرآن بھی بن جانا ہے تے حافظ حدیث بھی بن جانا ہے، تے باپ دا وقت آیا موت دا، پیو دی چار پئی پئی ہے، ہن سارے پتر کھلوتے ہیں کیڑا ہے جڑا ابے نو غسل دے، باپ نو غسل دیتا قبرستان کھڑیا، ہن جنازہ پڑھان دی واری آئی ہے، پیچھے کھلوتے ہیں جنہاں تے لکھاں روپیہ لایا، ساڈے ہاں تے حقیر سمجھیا جاندا ہے نا دین والیاں نو، جدا دل چاہتا ہے جویں دی دل چاہتا ہے بکواس کردا ہے دین والیاں نال، گل تے آندی ہے مینوں منہوں کڈ میں پنڈوں آپ ہی نکلاں گی، بھنڈ دے نکی نکی گل توے لاندے جے یقین کرو علماء دے، تے جننے کو توے لانے نہیں علماء دے، جنی کو عزت مولویاں دی کرنی ہے اونی کو اولاد کولو خیر پانی ہے۔ کئی ساڈے بندے ایسے نے انہاں پخانڈی بنیا ہوندا مولوی بھاجی کڈ کے ہی رہنا مسیتوں، یا مولوی نہیں ہے میں نہیں، تے باپ خواب چایا تے آ کے آندا پتر عبد المنان میرا دل کردا میرے سارے ہی پتر نبینے ہوندے میں سارے نو مدرسے داخل کرا دیتا، اور ایک حدیث بیان کرن دا اجر تنہا نال پورا نہیں جے ہوندا لاہوریو۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما، رب زدنا علما،
سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت وَلَنَبْلُوَنَّكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ انسان کا جسم کیا ہے؟ انسان کا جسم کیا ہے جس پہ نازا ہے جہاں؟ ایک مٹی کی عمارت، ایک مٹی کا مکان، خون کا ہے اس میں گارا، اینٹیں ہیں اس کی ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے خیالی آسمان، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر بکھر جائے گی۔ پنجابی چ کہا تے گل چنگی طرح سمجھ آ جائے، جو کچھ لکھیا وچ نصیب ساڈے، جو کچھ لکھیا وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، تیریاں میریاں آکڑا کس کارے، تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ترنا، جو کچھ نہ تو کچھ لینا نہ کچھ میں لینا، جو کچھ گزرے گی جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، تیریاں میریاں مسافرہ کادیاں جھگڑے بازیاں نے، نہ تو رہنا تے نہ میں رہنا۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کی بریائی اللہ مالک العلام واسطے، جڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل، امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء، صدر الاولا شمس الضحا مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا، والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔
میرے عزیز بھائیوں، دوستوں، صاحبوں اور ساتھیوں اور پردہ نشین میری ماں بہنوں، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے تواڈے تے میرے تے کہ میرے رب نے اس مہینے جیسی نعمت نہ سانو نوازے ہے، اور پھر اس مہینے دے وچوں اللہ پاک نے جمعے دا دن اج ویکھن دی گزارن دی توفیق عطا کیتی ہے۔ میں گزشتہ جمعے دسیا سی کہ آئندہ خطبہ جمعہ انشاءاللہ تعالی اس موضوع تے پڑھاواں گا کہ ہر چیز نے فنا ہو جانا ہے، انسانیت نے ختم ہو جانا ہے، ہر چیز نے موت کا ذائقہ چکھنا ہے۔ اردا گرد تو ہونے والے ہو، قرآن دے ہو، پروانے ہو، انسان جیڑا ہے نا، قرآن کہتا ہے انسان جیڑا ہے متکبر بھی رہا ہے تے جھگڑالو بھی رہا ہے۔ متکبر دا کی معنی ہے؟ تھوڑی جی کامیابی مل جاندی ہے یا تھوڑی جی کامرانی اللہ عطا کر دے تے اپنی اوقات نو بھول جاندا ہے، اپنی ویلیو نو بھول جاندا ہے، اپنی اصلیت نو بھول جاندا ہے کہ میں ہے کی سا۔ اللہ آندے نے انسان جدو تینوں اپنی اوقات بھولن تے آئے نا تے ذرا اپنی پیچھا ابتدا وال دھیان ماریا کر کہ میرے رب نے تینوں ایک پانی دے قطرے تو پیدا کیتا ہے تے تو میں جدو قبر چ جانا ہے ایک ریڑھ دی ہڈی بچ جانی ہے، اس تو علاوہ ہر چیز مٹی نے کھا جانی ہے۔ یعنی پانی دے قطرے تو پیدا کر کے ہڈی دے ایک ٹکڑے تک جدو ساڈی یہی ویلیو ہے، ساڈی یہی اوقات ہے، ساڈی یہی اصلیت ہے تے دنیا دے اندر میں کدی کر دے ہو؟ وہ گل دی سمجھ آندی پئی کہ کائی نہ؟ دنیا دے اندر رہ کے کہے تو آنا ہے اے بھی چیز میری ہے، اے بھی میری ہے، اے پلاٹ میرا ہے، زمین میری ہے۔ میں عموماً کیا کرنا ایک انتقال ہوئے جدے کرن دے نال زمین انسان دے نام ہوندی ہے تے دوجا انتقال ہوئے جدے ہون تو بعد انسان جیڑا ہے وہ زمین دے نام ہو جاندہ ہے۔ یہ دوویں لڑن دے نے آپس سے بندے، یہ آندہ ہے میری زمین ہے، وہ آندہ ہے میری ہے، تھلو زمین پکار کے آندی اللہ انہوں نے دس اے نہ میں انہاں دیا بلکہ دوویں ہی میرے نے۔ آئیے قرآن کو لو پوچھئے، ہر نبی نے موت دا ذائقہ چکھیا ہے، موت دا پیالہ پیتا ہے۔ بلکہ میں کیا کرنا، جس پیغمبر واسطے پوری کائنات نو سجایا گیا، جس پیغمبر دے واسطے پوری کائنات نو بنایا گیا، اللہ نے اپنا دین پہنچانا سی، پہنچان لئی کوئی نبی تے چاہیدا سی نا، اس نبی واسطے کل کائنات نو مزین کیتا گیا تے رے او نبی بھی بولو او نبی بھی نہیں رہے۔ آئیے قرآن کو لو پوچھئے، قرآن کی پہ آندہ ہے؟ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو۔ اللہ جی کی اعلان کرنا ہے؟
فرمایا سونے انہوں کہہ دیو کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے ترجمہ سن لے تے اپنے سینیاں نو قرآن دے نور نہ منور فرما لو۔ اللہ فرماندے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، ہر جان نے موت دا پیالہ پی کے رہنا ہے۔ فرمایا لوگوں کامیاب کون ہے؟ فمن زحزح عن النار، جڑا بندہ جہنم تو بچا لیا گیا ہے، وادخل الجنۃ فقد فاز، تے او جنت چ داخل کر دیتا گیا ہے، یہی بندہ کامیاب ہے۔ اللہ اللہ وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے دنیا تے ایک دھوکے دا سامان ہے، اجے نہیں سمجھیا میرا دل کردا میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا۔ فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اللہ فرماندے نے ہر چیز نے موت دا ذائقہ چک کے رہنا، جے نہیں سمجھیا تے میرا دل کردا میں ایک اور قرآن دا مقام سنا دیا۔ اے نبی دا نام، ایک نبی نہ تہاڈی ملاقات نہ کراواں، اے نبی دا نام ہے حضرت یعقوب علیہ السلام، تے پتر بھی نبی ہے تے باپ بھی نبی سی تے دادا بھی نبی سی، نبیاں دی لڑی چلدی پئی ہوندی ہے، باپ بھی نبی ہے، گو بیٹا یوسف بھی نبی ہے، تے حضرت یعقوب دی موت دا وقت آیا تے قرآن کی بیان ہے، قرآن آمدہ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل وإسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ سبحان اللہ، پھر محبت نہ کہو ہاں بلا۔ اللہ فرماندے نے جدوں حضرت یعقوب دی موت دا وقت آیا ہے تے ملک الموت کول کھڑا ہے تے نبی یعقوب نے اپنے بیٹیاں نو کٹھیاں کر لیا ہے تے بیٹیاں نو کٹھیاں کر کے کی آندے نے پترو، سارے بیٹے سامنے کھڑے نے، آندے نے اے میرے پترو مینوں اے تے جواب دیو نا، میرے فوت ہون تو بعد تسی عبادت کیدی کرو گے؟ اج ویکھ لے اپنا تے میرا بھی حساب لگا، تیری میری موت دا وقت ہوندا ہے، تو اپنے پتراں نو کٹھیاں کر کے آندا ہے، پترو میرا فلاں جگہ تے پلاٹ ہے، فلاں بندے کولوں اینے پیسے لینے جے، اور تینوں دنیا تو جانا پیا تے تینوں دنیا دے مال دی فکراں پیاں نے، تینوں دنیا دے پلاٹاں دیاں فکراں پیاں نے، تینوں دنیا دی پراپرٹی دیاں فکراں پیاں نے۔ آ ویکھ لے میرا پیغمبر دنیا تو پیا جاندا ہے تے اما جی عائشہ نو فرمان لگے
लगे। फरमाया आयशा मेरे घर दे अंदर कोई दिरमो दिनार ते नहीं ना पिया। फरमाया सोने महबूबा दिरमो दिनार ते इना भी नहीं कि मैं जांदे दीवा बाल के तुहाडा मुखड़ा वेख लवा। सोने महबूबा पैसा ते इतना भी नहीं पिया। आका ने ठंडा होका लिया। आका फरमाते ने हाँ आयशा हुण मैं कामयाबी ते कामरानियां ना दुनिया तो जा रहा वा। अल्लाह अल्लाह अल्लाह। नबी अलैहिस्सलातु वस्सलाम नु दुनिया दे माल तो कितनी नफरत है। आका फरमाते ने अल्लाह पाक ने मेरे कोल जिबरील नु भेजिया। फरमाया जिबरील जाके पूछ के ले आना। सोने महबूबा अगर तुसी आखो ते असी ओहद पहाड़ नु सोने दा बना दईए। ओहद पहाड़ कितना 6 किलोमीटर लंबा ते 6 किलोमीटर ही चौड़ा है। अल्लाह अल्लाह। आका फरमाते ने जिबरील मैं दुनिया दे अंदर हमेशा में इसते नहीं रहना आया। आका फरमाते ने मेरे सहाबा दुनिया दे अंदर जिंदगी इंज गुजारिया करो जिवें तुसी मुसाफिर लगो। जिवें मुसाफिर दुनिया दे अंदर जिंदगी गुजारदा है। इनू जल्दी जल्दी पई हुंदी है। बड़ा थोड़ा जिहा साजो सामान नाल रखदा है। एक जगह तो दूजी जगह दूजी तो तीसरी जगह सफर करन वाला इनू दुनिया दे मालो मता दे विचों थोड़ा जिहा माल नाल रखदा है। आका फरमाते ने मेरे सहाबा तुसी भी थोड़ा जिहा माल नाल रखिया करो बाकी सदका कर दिया करो। मां जी आयशा फरमांदियां ने जदों नबी पाक ने फौत होने तो पहले मैनू ये गल कही है उस तो बाद लोगों दुनिया दे माल ना मैं शादी मुहब्बत नहीं हुई। मुहब्बत ते पहले भी कोई नहीं सी। अम्मा जी आयशा फरमांदियां फिर कई मुहब्बत खत्म हो गईयां। मां जी आयशा दी एक खादिमा कोल 1 लाख दिनार आया। अम्मा जी आयशा दे वास्ते तोहफा आया। मां जी आयशा ने 1 लाख दा 1 लाख दिनार ही अल्लाह दी राह च दे दिता है। खादमा कहन लगी मां जी अज ते कई महीने गुजर गए घर दे अंदर कोई चंगा सालन नहीं पकिया कोई गोश्त नहीं पकिया। अम्मा जी तुसी अगर इहदे विचों चंद पैसे रख लेंदे ते शाम नूं चंगी हाडी पका लेंदियां। अल्लाह अल्लाह। मां जी आयशा फरमांदियां ने नी अल्लाह वालिए जेड़ा रब शाम पाएगा वो खाने दे इंतजाम भी कर देवेगा। अल्लाह अल्लाह अल्लाह। और यार तू मैं अज हलाल हराम वेंदे ही नहीं। अज तू मैं ते हराम ते हलाल दी तमीज भुल गया। अज तू ते मैं किसे दा माल भी खाई जाने जमीना ते नजायज कब्जे करी जाने। ओए 4 दिना दी जिंदगी है फिर मौत कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह ये पहाड़ बड़े बड़े ऊंचे ने रब आंदा कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह ये ते बड़े बड़े जवान बैठे नी रब आंदे ने कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह ये ते इमारतां बड़ियां बुलंद नी अल्लाह आंदे ने कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह ये ते DH प्लाजे बड़े बड़े ऊंची बनाए बैठे नी अल्लाह आंदे ने कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह ये ते हुसन ते जवानी ये ते मापे ने अल्लाह आंदे ने पसरूरी कुल्लु मन अलैहा फान। मैं क्या अल्लाह बकाया की रहेगा हर चीज जुअन फना हो जानी है। अल्लाह फरमाते ने कुल्लु मन अलैहा फान ते बाकी की रहना भाई अब कवा वजह रब्बिका जुल जलाली वल इकराम। अल्लाह आंदे ने मेरा चेहरा बाकी रह जाएगा। अल्लाह आंदे ने मेरी जात बाकी रह जाएगी। एक केड़ी जात तबारकल्लज़ी नज़्ज़लल फुरक़ान अला अब्दिही लियकूना लिल आलमीना नज़ीरा। अल्लाह फरमाते ने मेरी जात रह जाएगी। मैं क्या अल्लाह कुरान भी नहीं रहेगा। फरमाया हाँ जरूरी कुरान भी खत्म हो जाएगा। आका फरमाते ने कुर्बे क़यामत अल्लाह कुरान दे सहीफियां उठा लवेगा। मुराद की है कुरान नहीं कि कुरान अल्लाह आके उठा के ले जाएगा, इस तरह नहीं होएगा, बल्कि कुरान ते मौजूद होएगा, ये ऊपर अमल खत्म हो जाएगा। कुरान ते मौजूद होएगा लेकिन
لیکن سیفاں تے الماریاں تک اور جان دے وہ کئی ایسے بھی بد نصیب نے جنہ پچھلے سال دا قرآن کھولیا ہے تے ایسے سال بھی قرآن نہیں کھولیا اللہ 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 تے جنہ کئی سال ہو گئے نے قرآن نو ہاتھ نہیں لگایا قرآن الماریاں چ بد پیا تے ان تے کٹا پیا پیندا ہے اسی تے قرآن رکھیا صرف قسماں چکن واسطے اسی تے قرآن رکھیا صرف سٹام کرن واسطے اسی تے قرآن رکھیا صرف پیسے دے لین دین دا رولا مکان واسطے اسی تے قرآن پڑھن واسطے رکھیا ہی نہیں قرآن کی بیاندا ہے سانو چھوٹیاں چھوٹیاں پریشانیاں آ جان اسی جناب ناسنے دما والے تویز والے کول قرآن آندا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ فرماتے ہیں اسی اپنے بندیاں نو چیک کرنے جناب ازمائشاں دے کے مال دی کمی دے کے فلا دی کمی دے کے اللہ آندے نے اسی تے ازمانے اللہ آندے نے جڑے ساڈے منن والے نے جڑے ساڈے یار نے وہ ازمائشاں دے اندر گھبرایا نہیں کر دے وہ ازمائشاں دے اندر جناب دما والے کو نہیں جایا کر دے چار پور کرن واسطے نہیں جاندے میں قرآنی دم دی گل نہیں کر رہا اللہ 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 آندے نے جڑے ساڈے نے وہ کسے بابیاں تویزاں والے کو نہیں جاندے اللہ کر دے کی نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ فرماتے نے وہ تے شفاواں تلاش کرتے نے قرآن دے اندر اوے یار میں تے گل کر رہا سا گل کتے اور پاسے نہ نکل جائے کہ اج تو میں قرآن نو چھڑ دیتا ہے نہ ساڈے ذہناں دے اندر موت دا خوف پیدا ہو گیا ہے نبی پاک دے صحابہ موت کولوں نہیں سن ڈریا کر دے راتاں تہجداں پڑھیا کرتے سن دناں نو جہاد کریا کرتے سن راتاں مصلیاں تے گزارتے سن تے دن جناب گھوڑیاں دیاں پشتاں تے گزاریا کرتے سن میدان جنگاں دے اندر گزاریا کرتے سن اللہ اللہ اج تو میں مال دی ہوس اتنی ہو گئی ہے کہ اسی جناب موت دے آن دے ڈرن تو بھی ڈرن لگ پے ہیں موت دے آ جان تو اتنا گھبرانے ہیں کہ مرن تو پہلے ہی مر جانے ہیں میں کیا کرنا لاہوریا میرے نزدیک وہ بندہ مریا جنہیں کئی سالہ تو قرآن نہیں پڑھیا جنہیں کئی سالہ تو نماز نہیں پڑھیا ویکھنا بے نمازی ہے نبی پاک نے فرمایا بے نمازی تو گل شروع کرا نبی پاک نے فرمایا بے نمازی جڑا قبر دے اندر جاندا ہے اے دے اوتے 99 سپ اللہ مسلط کر دیندے نے ایک سپ اینو ڈنگ ماردا تے 40 ہاتھ زمین دے اندر چلا جاندا ہے 40 ہاتھ اے زمین دے اندر چلا جاندا ہے آقا فرماتے نے ایک سپ دا ڈنگ جیڑا ہے 40 سال تک مردہ جناب تے محسوس کرے گا آقا صحابہ نے سونے او سپ کتنا کو خطرناک ہے فرمایا میرے صحابیوں قبر چوں منہ باہر کڈ کے اگر وہ سپ پھوک مار دے تے قیامت آ جائے تانوں روح زمین تے سبزہ نظر نہ آوے اللہ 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 آقا فرماتے نے بے نمازی جیڑا جنہ لوگاں دے سر بھارے ہو جاندے سن اذان دی آواز سن کے آقا فرماتے نے لوگ جڑے نے جدوں یہ لوگ کل قیامت نو آؤں گے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دا سر فرشتے جناب زمین تے رکھ کے اتوں تھوڑیا نہ کٹ دین گے آقا فرماتے نے تھوڑا کتنا کو وزنی ہوئے گا آقا فرماتے نے اگر تھوڑا ایک پہاڑ تے بھی برسایا جائے وہ پہاڑ بھی ریزہ ہو جائے اللہ میری توبہ حضرات میں گل کر رہا سا نبی یعقوب دی موت دا وقت آیا تے پتراں نو کٹھیاں کیتا ہے آندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اے تو پتہ چلیا موت دا لفظ نبی یعقوب دے بارے بھی آیا تے میں تیری ملاقات ایک ایسے نبی نہ کروان لگا جس نبی دی بادشاہی کل کائنات
نے جس نبی نو اللہ پاک نے پروٹوکول ہی بڑے دیتے نے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا وہ دیکھو نبی دے بارے موت دا لفظ قرآن نے بیان کیتا ہے آج جاندے نے جی نبی دے بارے موت دا لفظ بولنا نبی دی گستاخی ہے اور جیڑا لفظ قرآن نے بولیا وہی صحابیاں بولیا وہی اج دے وہابیاں بولیا اللہ موت دا وقت میرے پیغمبر دا آیا ہے تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بلکہ ایک نبی نہ اور نہ ملاقات کراواں اے نبی بڑی جلالی طبیعت دے نے انہاں دا نام نامی حضرت موسیٰ علیہ السلام ہے تے موت دا فرشتہ آیا ہے کدھر آیا بھائی ہے تواڈی جان نکالن واسطے آیا وا جدو اتنی گل سنی ہے تے نبی موسیٰ نے تھپڑ رسید کر دیتا ہے اس فرشتے دا ایک 1.5 لاکھ دا باہر آ جاندا ہے انہیں تلی تے رکھیا تے اللہ دے کول چلے جاندے نے اللہ تیرا نبی تے تیرے کول ہونا ہی نہیں جاندا فرمایا موسیٰ کی چاہتے ہو اللہ جی کوئی ایسی گل نہیں فرمایا جا میرے نبی نو جا کے کہہ دے ایک بیل دی پیٹھ دے اوپر ہاتھ رکھن نیچے جتنے بال ہون گے میں انہیں سال زندگی بدا دیاں گا اللہ نبی موسیٰ نو آ کے دسیا تے نبی موسیٰ کہنے لگے وہ دور تے گئے نا تیرا بنوا میرے اللہ اس تو بعد کی ہے فرمایا موسیٰ کل نفس ذائقۃ الموت اللہ فرماتے نے موسیٰ جی اس تو بعد بھی موت ہی ہے فرمایا اللہ اگر اس تو بعد بھی موت ہے تو پھر آج ہی ٹھیک ہے لیکن میری اللہ 2 شرطاں نے ایک وقت اثر دا ہوئے دوجا جدو مینو موت آئے تے سامنے بیت المقدس ہوئے اللہ نے موسیٰ جی سفر شروع کر دیو بیت المقدس وال سفر کر دیا رستے چاہے نا تے 2 بندے قبر پہ کٹ دینے اے 2 فرشتے نے جڑے قبر پہ کٹ دینے تے نبی موسیٰ نے نہ فرشتیاں نو پیچھا کیتا ہے آندے نے میں سنیا اے دا روب بڑا ہے اس جگہ دا دب دبائی بڑا ہویا کردا ہے ہر بندہ ہی ایتھے ہون تو ڈردا ہے تے پراں تے وہ نہ میں ذرا وچ لیٹ کے تے ویکھانا تے نبی موسیٰ وچ لیٹے نہ تے وہ بندے فرشتیاں دی شکل دے اندر آ گئے اصل شکل دے اندر آ گئے فرمایا موسیٰ جی اثر دا وقت ویکھ لو او سامنے بیت المقدس پہ نظر ہوتا ہے تے وقت بھی اثر دا ہو گیا ہے تے چلو اپنے رب نہ ملاقاتاں دے وقت ہو گئے نے اوے پتہ کی چلیا لاہوریا نبی موسیٰ بھی اس شکنجے تو پیچھا نہیں رہے حضرت بابا جی آدم علیہ السلام عمر 1000 سال ہے تے 1000 سال تو بعد جدو موت دا وقت آیا ہے تے بستر علالت تے لیٹے نے تے بیٹیاں نو آندے نے پتر جاؤ جا کے جنت دا پھل تلاش کر کے لے کے آؤ میرا دل کردا میں جنت دا پھل کھاواں تے پتر انج کر کے جنت دا پھل تلاش کرن واسطے نکلے نے اے لاہوریا بیٹے چلدے جا رہے نے اگوں 2 فرشتے ملدے نے آندے نے ابن آدم کدھر پہ جاندے ہو ساڈا بابا ہے بیمار ہے وہ آندا جنت دا پھل تلاش کر کے لے کے آؤ میں کھاواں گا تے مینوں فاقہ ہو جائے گا حضرت آدم دے بیٹیاں نو فرشتے کہن لگے او ابن آدم کیویں دے ہو تہاڈا باپ تے اپنے رب جبر جلیل دے خالق حقیقی نو جا کے مل گیا ہے اے تے تہاڈے باپ نے بہانہ کیتا سی تہاڈے والوں کہ تہاڈے کولوں اپنے باپ دی موت دا منظر نہیں ویکھیا جانا تے میرے رب نے آسمان تو فرشتے بھیجے انہاں نے آ کے بابا جی آدم نو غسل دیتا ہے انہاں دے بیٹیاں دے سامنے بعد چوں جنازہ پڑھایا فرشتیاں نے تے قبر دے اندر اتار دیتا جاندا ہے تے آسمان تو اعلان ہو جاندا ہے اور نور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں قیامت تک قانون بنا دیتا ہے کہ جڑا بھی دنیا
دنیا تو جائے گا اسی طرح انہوں غسل دے کے انہاں جنازہ پڑھ دیا جے اگلا معاملہ اللہ دے نال حضرات اجے نہیں سمجھے تے میرا دل کردا ہے اور یار جدوں اللہ دی عدالت چ جائیے تے اللہ ساڈے سر نیوے نہ کری قرآن کی بیان ہے اللہ فرماندے نے کل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون ولو تری اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اللہ فرماندے نے میں تے دعا کرنا اللہ ایتھے بھی سر بلند رکھی تے اگلے جہان بھی سر بلند رکھی آ ویکھ لے نبی پاک دی عدالت لگی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے انجی مسجد نبوی کھچا کھچ پڑھی ہے آقا فرماندے نے اوے میرے صحابیوں اے تے دسونا موت نو کتنا کو یاد کر دے ہو موت نو کتنا کو یاد کر دے ہو کوئی صحابی کہن لگا سونے میں جا کے اپنے ڈنگراں نو پٹھے پا لواں گا کوئی آندا سونے میں مسجد چوں باہر نکل جاواں گا کوئی آندا میں گھر جا کے کھانا کھا لواں گا آقا فرماندے نے اوے میرے پروانےو کڈیاں کڈیاں لمبیاں سوچاں لے کے بیٹھے ہو وے مینوں پوچھو نا میں محمد موت نو کتنا یاد کرنا صلی اللہ علیہ وسلم سونیا تسی کتنا یاد کر دے ہو آقا فرماندے نے جدوں میں سجے سلام پھیرنا تے دل دے اندر خیال ہوندا پتہ نہیں ملک الموت نے کھبے پاسے سلام نہیں پھیرن دینا کہ نہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ مسجد جو نکلن دے نے تے جتیاں علی جگہ تے کھڑے نے تے آقا نے موڈے تے ہاتھ رکھے ہے فرمایا علی اللہ موت نو کتنا کو یاد کرنا فرمایا سونیا جتی پا لین دیو پھر جواب دینا وا آقا فرماندے ایک پیر جتی جے ایک بار ہے آقا فرماندے نے علی بڑی لمبی گل کر چھڑی یا میں محمد نو تے پوچھنا میں موت نو کتنا یاد کرنا سونیا محبوبہ تسی کتنا کو یاد کر دے ہو فرمایا علی میرے دل دے اندر خیال ہوندا ہے کہ جدوں میرا سانس اندر جاندا ہے تے دل دے اندر خیال ہوندا ہے پتہ نہیں ملک الموت نے بار بھی ہون دینا کہ نہیں اللہ اکبر کبیرہ اور یار اج تو تے میں بڑیاں لمبیاں امیداں لا لیاں نے اج تو تے میں بڑے لمبے جناب حوصلے کر لینے اج تینوں مینوں تے ڈر ہی نہیں ہوندا اے جی بڈھیاں ہو کے دنیا تو جانا ہے اور لاہوریا جان نے فیصلہ آباد دا واقعہ ہے اجے کچھ ایک دو ہفتے پچھلا واقعہ ہے پچھلے جمعے دی بات ہے بیٹا جوان گھروں نکلیا ہے کئی پہنا دا ایکو ویر کرو نکلیا افطاری دا سامان لین واسطے رستے دے اندر ڈور پھری تے گلا کٹ گیا تے اوتھے جان دے گیا اوے موتا نہیں جے ویندی کہ اے تے بچہ یا اے جوان ہوئے گا جوان ہون تو بعد بڈھیا ہوئے گا تے میں نوں ماراں گی میرے دوستا موت نہیں ویندی اس بچے دی والدین نوں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اس ماں دیاں پتر نوں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اس باپ دیاں اولاد نوں بڑیاں ضرورتاں نے موت نہیں ویندی اس خطیب دیاں جماعت نوں بڑیاں لوڑاں نے اے لاہوریو پتہ نہیں جے علامہ احسان الہی شہید دیاں جے کنیاں ضرورتاں سن حبیب الرحمن یزدانی رحمہ اللہ دیاں کتنیاں جماعت نوں ضرورتاں سن تین ڈھائی گھنٹے میں راتی اجے سفر دے وچ تقریر سن لیا سا یزدانی صاحب دی تقریباً 2-2.5 گھنٹے دی تقریر فیصلہ آباد دے اندر اتنے جوان نے گلے بھی چل دے نے تے اللہ نے خطابت دے تاج بھی سراں تے سجائے نے لیکن جدوں موت دا وقت آیا ویکھ لگ دھماکہ لاہور دے اندر ہویا یزدانی صاحب اوتھے اپنی جان دے جاندے نے علامہ صاحب کوئی دناں بعد ریاض دے اندر فوت ہو جاندے نے میرے دوستا گل کرن دا مقصد کی ہے اے موت نہ
بچے ویندی ہے نہ جوان ویندی ہے، اے موت نہ نبی ویندی ہے نہ ولی ویندی ہے، تے میں تے کیا کرنا؟ نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی جنگ چنگیرے۔ اللہ حق اللہ، کیسے کیسے حکمران دنیا تو گزرے نے، چنگیز خان، ہلاکو خان، لکھاں بندیاں نو قتل کروان والے، بلکہ میں تے ایک ایسے حکمران نو بھی جاننا ہے، نام فرعون ہے، تے اپنے آپ نو آندا سی انا ربکم الاعلی، لوگوں میں تہاڈا سب تو وڈا رب ہاں۔ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی جنگ چنگیرے، اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، چار دہاڑے کوئل واسا، خطیب پاکستان ہے جی، یہ شیر علی حدیث ہے، چار دہاڑے کوئل واسا، چار دہاڑے کوئل واسا تے ہوڑک نو ایتھو جانا، کر کچھ قبر قیامت لئی، لاہوریا کر کچھ قبر قیامت لئی، جتھے نت ٹھکانا، میرے دوستا اپنی قبر واسطے کچھ کر لے، اپنی آخرت واسطے کچھ کر لے۔ تسا کہنا کی کریے؟ میں تینوں دو چار کم دس دیاں۔ نبی پاک نے فرمایا اگر کوئی فوت ہوندا تے اودے والوں پانی دا کنواں لگوا دیو، اگر کوئی فوت ہوندا اودے والوں مسجد بنوا دیو، اپنے ہتھی کر کے جانا، جدو اپنے ہتھی تو پوری زندگی نہیں دیتا پھر مرن تو بعد ونڈن دا کی فائدہ؟ میرے دوستا تو قبر چ پیا تے پچھوں وڈیاں پیاں پیندیاں نے، اللہ اللہ اللہ، آقا فرماتے نے ایک چیز تے اپنے ہاتھ نہ کوئی کام کر کے جاؤ دنیا دے اندر، تے دوسری چیز آقا فرماتے نے اپنی اولاد نو دین دے نیڑے کر کے جاؤ۔ صدقہ جاریہ جڑی اولاد بڑے کی بڑے؟ صدقہ جاریہ بڑے۔ مراد کی ہے بچے نو قرآن دا کاری بنا دے۔ نبی موسیٰ لنگے رہے قبر کلو تے قبر جہنم دا گڑا بنی ہے، اللہ ایک ڈاکو گناہگار ہے، فرمایا موسیٰ واپس آتے پھر دساں گا، واپس آئے نہ سفر تو تے آکے ویکھیا ہے او قبر جیڑی ہے گلزار بن گئی ہے، جنت دی جناب کھڑکی تے کیاری بن گئی ہے، اللہ جاندیاں ویکھیا نار، واپس آیا تے گلزار ہے۔ اللہ گل کی ہے، فرمایا موسیٰ جدوں یہ بندہ دنیا تو فوت ہون لگا سی دے کر بچہ پیدا ہونے والا سی، آج جو بچہ پیدا ہویا دنیا تے آیا تے چھوٹا جہا بچہ ہے، تھوڑا جہا بڑا ہویا ہے تے اج نے اپنی زبان دے وچوں بسم اللہ پڑھے ہے تے میں عرشا تے رب نو حیا آ گیا وے۔ حالات زندگی نا عبد المنان وزیر آبادی رحمہ اللہ دی کتاب ہے، انہاں دی حالات زندگی دے اندر نا ایک واقعہ بڑا کمال ہے۔ شیخ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبینے سن تے باپ نے نبینا سمجھ کے مدرسے داخل کراتا تے باقی 4-5 بھرا جڑے نے نا انہیں بڑے اچھی تعلیم دلائی تے ساڈا بھی یہ علمی ہے جڑا پتر سکولے نہ چلے سکولوں فیل ہوندا ہے اہی لیا کے قاری صاحب نو دے دینے، پھر تو یہ بھی آنے قاری صاحب انہوں کچھ کہنا نہیں تے حفظ بھی کرانا ہے انہوں مکمل۔ اللہ حق اللہ، ہن بچہ نکمہ ہے جڑا حفظ نو دیندے ہو تے ایمان نہ دسو قرآن دا کاری بن جاندا کہ نہیں؟ او بولو تے صحیح، اے قرآن دی خیر و برکت ہے۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ قوماں نو عزت دیندا تے قرآن دی وجہ تو
اے قرآن دی خیر و برکت نکمے تو نکما بچہ بھی قرآن دا قاری بن جاندا ہے۔ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ تعالی جدو باپ نے مدرسے داخل کرایا نا پیو نو ایسی چلو کوئی الف بے پڑھ جائے گا تے اپنی روٹی چلا لے گا مولوی بن کے، تے ہن باپ نو کی پتہ ہے اے میرے عبد المنان نے حافظ قرآن بھی بن جانا ہے تے حافظ حدیث بھی بن جانا ہے۔ شیخ عبد المنان وزیر آبادی نو بخاری زبانی یاد سی۔ شیخ جی یہ میں غلط نہیں کہہ رہا بھائی وقاص صاحب، بخاری زبانی یاد رکھا تو نبی نے، تے باپ دا وقت آیا موت دا، پیو دی چار پئی پئی ہے، ہن سارے پتر کھلوتے ہیں کیڑا ہے بھائی جڑا ابے نو غسل دے، بلاؤ مولوی نو کوئی غسل دے، تے باپ دی چار پئی پئی ہے غسل دین والا کوئی نہیں، تے اگا آیا تے ٹوٹیاں صفاں تے بہ کے پڑھن والا میرا عبد المنان ہی ہوندا ہے۔ باپ نو غسل دیتا، قبرستان کھڑیا، ہن جنازہ پڑھان دی واری آئی ہے، پیچھے کھلوتے ہیں جنہاں تے لکھاں روپیہ لایا۔ ایک ڈاکٹر اگلے دن باپ دی قبر تے جا کے روندا رہیا ہے، ابا دنیا دیاں ساریاں ڈگریاں لے کے دتیاں، دین دی ایک بھی نہیں دتی، کہ ابا تیرے مرم تو بعد تیری قبر تے کھلو کے دعا کرتا۔ ساڈے ہاں تے حقیر سمجھیا جاندا ہے نا دین والیاں نو، جدا دل چاہتا ہے جویں دی دل چاہتا ہے بکواس کرتا ہے دین والیاں نال۔ چھوٹی چھوٹی گل نو مولویاں دی پھڑ کے بھنڈ دے نے کئی لوکی، گل تے آندی ہے مینوں منہوں کڈ میں پنڈوں آپ ہی نکلاں گی، بھنڈ دے نے نکی نکی گل، توے لاندے جے یقین کرو علماء دے، اے جی فلاں مولوی نے یہ مسئلہ ہے جی دسیا ہی، اللہ حق اللہ، تے جننے کو توے لانے نہیں علماء دے، جنی کو عزت مولویاں دی کرنی ہے اونی کو اولاد کو خیر پانی ہے، علماء دا کی ہے، اللہ نے دین دا کام لینا ہی لینا ہے۔ کئی ساڈے بندے ایسے نے انہاں پخنڈ ہی بنیا ہوندا مولوی پا جی کڈ کے ہی رہنا مسیتوں، یا مولوی نہیں یا میں نہیں۔ راتی اجے ونڈالا سدھواں میں گیا جلسہ سی، میں نام نہیں لینا اتھوں دی جگہ قاری صاحب دا، وہ کہن لگے جی میں بڑی محنت کیتی ہے تے ہن مینوں جناب اے نا آندے نے تسی جاؤ اتھوں، تے حافظ صاحب میں کیویں جاواں، میں شروع چ جنماتاں بھی کراندا رہیا، زانا بھی دیندا رہیا، مسیت بھی دھوندا رہیا، ہن چار بندے رونق بنی ہے، آندے نے جاؤ تسی مکان خالی کر دیو جی، اونوں تے کوئی نہ کوئی جگہ لب ہی جائے گی۔ اللہ دی قسم اٹھا کے آنا تیری مسجد دی شاید اور رونق دوبارہ آباد نہ ہوئے، اور رو پہ ہے اتنی میرا درس سنن واسطے انتظامیہ نہیں آئی، حتیٰ کہ میں تے پرایا باہر دا بندہ سا نا، ایسیاں لغزشاں ایسیاں بدتمیزیاں، اور میرے رب نے رزق دا ذمہ لیا، تو ٹھیکہ نہیں چکیا۔ ہن بیٹا جڑا عبد المنان وزیر آبادی اگا ہے تے آ کے باپ دا جنازہ پڑھایا، قبر چ دفنایا، کچھ دن گزرے، 7 یا 10 دن گزرے، چند دن گزرے تے باپ خواب چ آیا تے آ کے آندا پتر عبد المنان میرا دل کردا میرے سارے ہی پتر نبینے ہوندے میں ساریاں نو مدرسے داخل کرا دیندا، اے پتر حدیث تو بیان کرنا ہے، قرآن تو پڑھنا ہے، اللہ جنت چ میرے اللہ درجات بلند پیا کردا ہے۔ اور ایک حدیث بیان کرن دا اجر تنہا نال پورا نہیں جے ہوندا لاہوریو، اے دا اجر رب نے ہی پورا کرنا ہے تے دنیا داری ہے۔ علماء نو ویسے بھی نا شیخ عبد المنان کہندے ہوندے سن، شیخ عبد المنان نور پوری رحمہ اللہ آندے ہوندے سن اللہ نے دنیا مولویاں نو نا چونگے چ دتی ہے کدے دتی ہے چونگے چ، آخرت دے اندر اللہ اجر دے گا۔ پھر میں کیوں نہ کہاں قبر تینوں 5 مرتبہ یاد کر دیے تے دنیا دے اندر رہ کے لوکاں دی کنڈ پیچھے غیبتاں کرن والےاں، لوکاں دی کنڈ پیچھے گلاں کرن والےاں، اور جنہ مگر جمعے خطبے جمعے نمازاں پڑھنا انہاں دی کنڈ مگر گلاں کرن والےاں، آپس دے اندر لڑن والےاں، قبر تینوں 5 دفعہ یاد کر کے بھلا کی آندی ہے میں ٹھوئے تے بچھواں دا کارا میرے اندر اپنی صفائی لے کے آئی، میری صفائی کر کے آئی،
میں ہنیریاں دا کارا میرے اندر چراغ لے کے آئی تے قبر کی آندی ہے قبر نو اونڈی کا روز رہندیاں نے تیریاں قبر نو اونڈی کا روز رہندیاں نے تیریاں موت کر تیرے روز مار دیے پھر یا کل آفوت ہویا پرسوں او ہویا ترسوں او ہویا اب ایکھو نا موت آندی ہے پھیرے پہ لاندی ہے موت آندی کی ہے دعا کرو اللہ جڑے بیمار نے سب نو صحتاں دے تے موت آندی کی ہے اج اینو لے چلیاں کل اونوں لے چلیاں پرسوں اونوں لے جانا ہے ترسوں اونوں لے جانا ہے تے مراد کی ہے کہ ایک دن تینوں بھی لے جانا ہے اج اعلان کرنا فلاں فوت ہو گیا کل تیرے بھی اعلان ہو جان گے اج لوکاں دی پھوڑیاں تے بہ کے بریانی بڑے شوق نال کھانا کل نوں تیری پھوڑیاں تے بہ کے بھی کھادی جائے گی ہے ہتھا کہ بدعت ہی ہے تے موت آندی کی ہے کلا ایتھے آیا اے تے کلا ایتھوں جانا ای تیاں پتاں تیریاں دا کم تیرے آنا ای جنہاں لئی تو راتی دینے کرے راتھیریاں نہ حرام ویندا نہ حلال ویندا ھذا من فضل ربی نبی جاندا ہے اگلا جملہ بڑا کمال اپنا بھروسہ نہیں تیرا کڑی پلدا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساوی نہیں بندیا اے تیریاں ہے ساواں اپنیاں ایک سا اوکھا ہوئی ہے نا رات نو نسنے ڈاکٹر بلال کول بولتے نہیں انجی ہے نا ڈاکٹر صاحب ٹیکا لایا جے ساہ سوکھا ہوئے وہ تیرا تے ساہ بھی محتاج ٹیکے دا تے کادی پھر میں کرنا مان کانو کرنا حسن تے جوانی دا زندگی ہے تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جان تینوں موت دیاں نیریاں وہ اس گل تے بھی ایمان ہے جے کہ نہیں جوانی یا حسن اے ماپے وہ آندے نا سدا نہ باغے بلبل بولے سدا نہ باغ بہاراں کسے چیز نے سدا نہیں رہنا جوانی بھی ختم ہو جانی ہے قبراں چلی جانی ہے پھر میں کیوں نہ کہاں بھلا تیتھوں نہیں ہوندا برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی جوڑی نہ پر تو سچیاں نے سب گلاں پسروری تیریاں قبر نو اونڈی کا روز رہندیاں نے تیریاں موت کر تیرے روز مار دیے پھیریاں قبر نو اونڈی کا روز کل نفس ذائقۃ الموت وآخر الدعوانا الحمدللہ رب العالمین. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.